کرو. اور جڑے بڑھاپے اندر چلے گئے انہاں کے گزارش کراں گا اور پتراں نو حوصلہ بھی دے دیا کرو, نوجواناں نو حوصلہ, نوجواناں دیاں غلطیاں ہی نہ کڈ دے رہیا کرو. ہاں اگر پتر دے کولوں صحیح کام نہیں ہو رہا, اگر پتر نو باپ ہی کہندا رہے کسے کام دا ہی نہیں گا, اینوں عقل نہیں, اینوں شعور نہیں, اے کچھ کر ہی نہیں سکدا, اینوں میں کی کر کے دواں, اینوں کاروبار کی کر کے دواں, انہیں تے سارا کچھ جاڑ دینا ہے. انہیں کہنا جدوں میرے ابا ہی میرے بارے یہ کہہ رہے ہیں تو میں پھر کی کرنا ہے. یعنی حوصلے باز تے پس جڑا بزرگاں بھی کر چھڈے نے. نوجواناں نو ہمت ہو, اے بزرگاں تو بغیر بھی گزارا نہیں تے جواناں تو بغیر بھی نہیں. جواناں دا حق ہے آگے لگ جانا, بزرگاں دا حق ہے آگے لگا دینا, تھاپڑی دے کے حوصلہ دے کے دعاواں دے نال توڑ دینا. اے بزرگاں دی ذمہ داری ہے. جواناں دی ذمہ داری ہے اپنی جوانی نو ضائع کیتے بغیر. نوجوان زنا اندر اپنی جوانی برباد, پتہ نہیں جوانی آئے اسے واسطے آئیے. سونیا اپنے ایمان دی فکر کر, سب نالوں پہلے ایمان دی کھیتی نو پانی دے. ایمان دی کھیتی نو, اپنی زمین دی کھیتی نو جدو پانی دینا ہے او کھیتی پھول دیے. جدو اپنے ایمان دی کھیتی نو رات دے صبح فجر ویلے 5:30-6 بجے اٹھ کے آ کے ایمان نو پانی دے گا, ایمان بھی پھل جائے گا, ایمان بھی پھول جائے گا, ایمان بھی بڑھ جائے گا. اینو بھی بیج لایا ہی, اگر بیج لایا ہی, اگر نماز والا آ کے مسجد دے اندر عبادت والا پانی ایمان نو نہیں دے گا, اے ایمان سک جائے گا, ختم ہو جائے گا, ایمان چلا جائے گا. ایمان چلا گیا, برباد ہو گیا, تیرے کل کچھ نہیں رہے گا. سونیا اپنی جوانی دی قدر کر, اے جوانی تیری بڑی قیمتی ہے. نوجواناں دا اللہ تو توکل ہی اڑدا جا رہا ہے, توکل ہی اڑتا جا رہا ہے. آج اگر رب نے دکان تے سیل زیادہ کرا دیتی نا, بڑا خوش ہے, اللہ تیرا شکر ہے, ٹھیک ہے. اگلا دن آیا ہے نا, اگر سیل گھٹ گئی ہے توکل ہی رب تو اٹھ گیا ہے. یار نوجوانہ اپنا توکل اینا بڑھا لے, جنہیں کل رزق دیتا سی, جے کل تیرا رزاق سی اج بھی رزاق ہے. اساں توکل رکھ لیا اپنی دکان تے, اساں توکل رکھ رہے اپنی خطابت تے, اسی توکل رکھ رہے اپنی زمین تے. زمیناں کچھ نہیں جے دیندیاں, اے اللہ نے ایک بس ایک پردہ ہی رکھے ہے, اگر پردہ چک دیتا ساری حقیقت واضح ہو جائے گی. اے زمیناں کاروبار کچھ بھی نہیں دیندا, اے تے اللہ دا فضل ہو رہا ہے, تیرے میرے تے رب سب کچھ دیتی جا رہے ہے. اے زمیناں دا تے رب نے ایک بہانہ جا بنا کے ایک کھیڑ بنا چھڈی ہے دنیا دی, تاکہ میرا بندہ لگا رہے. تے تو کھیڑ دے اندر اینا مگن ہو گیا ہے, رب نو بھلا چھڈیا, رب تو توکل ہی تیرا اٹھ گیا. اللہ دے بندے, اے میں بزرگاں کے گزارش کراں گا, اپنے چھوٹے چھوٹے بچیاں نو مسجد اندر لے کے آؤ. مسجد کدوں ہون گے جدوں باپ آئے گا مسجد دے اندر.